اے نوجوان ماواں نوں دکھ نہ دے، بڑی دکھیاں نے انہاں دی ساری زندگی دکھاں نال گزر گئی ہے۔ اج تو انہاں نوں دھکے مار کے باہر کڈ دیں، انہاں نوں نہ ستایا کر، انہاں نوں نہ رلایا کر، ساری زندگی روندے ہوئے انہاں دی گزر گئی ہے۔ تینوں پتہ بھی نہیں ہے تیری وجہ تو انہاں نے کنیاں تکلیفاں برداشت کیتیاں نے۔ تو ماں دے پیٹ دے وچ رہ گیا سی، اس ٹائم اینوں بڑی تکلیف ہوندی سی۔ تیری ولادت ہوئی اوندے واسطے قیامت سی، زندگی دے آخری لمحات سی، اللہ نے دوبارہ انہوں زندگی دیتی سی، لیکن تیرے لیے تیرے واسطے نے بڑے دکھ اٹھائے نے۔ آج تو ماں نو ستاندا پیا نہ دھکے دے، ماں دے اگے نہ اچھا بولیا کر، ماں نو نہ رلایا کر، ماں دی خدمت کیتا کر۔ ماں ہوندی ہے بعد وچ نہیں لبدیاں، جنہاں نے ماواں نو کڈ دتا ہے، جنہاں نے ماواں نو ستایا ہے، جنہاں نے ماواں نو رلایا ہے، وہ روندے ویکھے گئے نے۔ زمانے دے جدو دھکے ملدے نے کوئی پھر ساتھ نہیں دیندا، اس ٹائم پھر ماواں یاد آندیاں نے۔ زمانے دے جدو کوڑے لگ دینے، ٹھوکاں لگ دیاں نے، اس ٹائم ماں یاد آدھی ہے۔ زمانے دی تپے جدو پیندی ہے، اس ٹائم ماں دا سایہ یاد آندا ہے۔ ماں دی بڑی آس آندی ہے، جدو بھوک لگ دیے کوئی روٹی دیندا نہیں، پھر ماں یاد آندی ہے۔ اس واسطے تو چل دے صبح ماں دعا دیندی ہے، تو واپس آندا ہے ماں دعا دیندی ہے۔ انہاں نوں نہ ستا، انہاں نوں نہ رلا، اے چلیاں جاسن انہاں تے موت آ جائے گی، اے چلے جاسن تینوں دعاواں دین والا کوئی نہیں ہونا۔ اس واسطے انہاں نوں گھروں نہ کڈ، انہاں نوں دکھ نہ دے، انہاں نوں نہ ستا۔ پہلے بھی انہاں دے دل بڑے زخمی ہوئے نے، کاش کہ اگر تینوں ماں اپنا دل کڈ کے دکھاندی، اپنا سینہ چیر کے دکھاندی کہ اندر کتنے زخم ہیں، کتنا تکلیفیں نے، لیکن ساریاں تکلیفاں تیری وجہ تو ماں نے برداشت کیتا ہے، اولاد دی وجہ تو ماں نے برداشت کیتا ہے۔ حالات آ گئے سی، کسی نے کہوے دیتا سی اماں جان گھر چھوڑ کے چلے جا، ماں باپ دے گھر چلے جا۔ کہنے لگی بچے نے، بچوں دی وجہ تو میں دکھ برداشت کر دی رہاں گی، لیکن میرے جان تو بعد میرے بچے رل جان گے۔ انہیں خود دکھ برداشت کیتے نے، خود مارا کھا دیاں نے، خود تکلیفاں اٹھائیاں نے، تیری خاطر انہیں سارے دکھ برداشت کیتے نے۔ لیکن آج تیرا ویاہ ہو گیا ہے، تیری شادی ہو گئی ہے، اج جدو تو ہی ماں نو گھروں کڈن تے آ جاندا ہے، ماں نو رلان تے آ جاندا ہے، ماں نو دکھ دیوان تے آ جاندا ہے، پھر خود سمجھ جا کہ اس ماں دے دل تے کی گزرتی ہوئے گی کہ اے اللہ میں اسی خاطر بڑیاں تکلیفاں کٹیاں، بڑے دکھ کٹے نے، اج مینوں گھروں کڈ دائے۔ اچھا جدو کوئی ماں نو گھروں کڈ دیندا ہے تو انہوں پتہ کہ ماں جاندی کتے، کوئی بیٹا رکھن واسطے تیار نہیں ہوندا، ماں آخر کار چلی جاندی ہے، کدی بیٹے دے گھر، کدی دماد دے گھر، بیٹی دے گھر چلی جاندی ہے، دکھاں دی حالت دے وچ، کدی سفر دے وچ انتقال ہو جاندا ہے۔ لوگ تصویر بناندے نے، پکچر بناندے نے، نیٹ تے چڑھاندے نے، کہندے نے بے وارث لاش ملی ہے، کوئی دا وارث ہوئے تا اطلاع دے دیو۔ پھر تینوں خبر پہنچ دیے اماں دا انتقال ہو گیا، اس ٹائم پھر تو روندا ہے، یاد رکھی اس ٹائم دا تیرا رون کسے کم نہیں آنا۔ تو ماں دی خدمت کر لے، ماں دے پیر دھو لے، ماں دے قدماں دے تھلے اللہ نے جنت نو رکھیا ہے۔ اس واسطے
واسطے اپنی جنت نو ضائع نہ کر، اپنی جنت نو ضائع نہ کر، اس لیے ماں دی خدمت کر لے۔ تو ماں دی خدمت کرے گا اللہ تیرے گناہاں نو معاف کر کے تینو جنت دا وارث بنا دے گا۔